تین نقصان نے موت دے وقت اللہ دیندا ہے ہائے اللہ میری توبہ آمین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او جڑے تین نقصان موت دے اندر نے موت آئے گی تے پیاسیاں موت آئے گی اے پیاسے مر جائے گا پیاسیاں موت آئے گی اگر 7 دریا بھی انہوں پلا دیتے جان دی پیاس نہیں بجھے گی 7 دریا بھی انہوں پلا دیتے جان دی پیاس نہیں بجھے گی ویر جی ایمیتی نہیں ناندے بندہ نہیں رجدہ انہوں ایدہ پیڑ جیرہ قبر دی مٹی پڑے گی اور دولت پیچھے دنیا پیچھے پہ گیا رب نو پلا دیتے رب دی نماز دی چھڑ دیتی یاد رکھ جے بے نماز روے گا تے پیاسیاں مرے گا دوسرا نقصان موت آئے گی تے اچانک آ جائے گی پتہ بھی نہیں لگے گا ٹائم دا وقت دا موقع بھی نہیں ملے گا تے تیسرا نقصان جدوں موت آئے گی تے موت دے وقت اے دے کندے تے اے دی گردن دے درمیان لوئے دے جڑے لوئے جیسا جناب جی میں لویا ہوندہ ہے لوئے تے پتھر جڑا ہوندہ وے او دی طرح اے دی گردن تے اے دے کندے دے درمیان انج معاملہ سخت ہو جائے گا اے جڑے 3 عذاب 3 نقصان نے موت دے ویلے ہونگے تے 3 عذاب جڑے نے قبر اندر ہونگے جڑا بندہ بے نماز ہے پہلا عذاب جڑا ہے او دی قبر جڑی ہے تنگ کر دیتی جائے گی دوسرا عذاب جڑا ہے او دی قبر اندر ہندیرہ ہوئے گا تے تیسرا عذاب جڑا ہے منکر نکیر دے سوالان دے جواب نہیں انہوں ہونگے تے جڑا قبر تو نکلے گا 3 عذاب ادوں پھر ہونگے قبر تو جدوں نکلے گا اللہ دے غضب دا سامنا کرنا پوے گا اللہ دے تے ناراض ہوئے گا تے ایدہ حساب جڑا دوسرا اوتے عذاب ایدہ حساب جڑا بڑا سخت ہوئے گا تے تیسرا جڑا عذاب ہے جڑا سب نالوں سخت عذاب ہے اللہ سے بے نماز بندے نو اٹھا کے جہنم اندر سٹ دوے گا ویر جی آؤنا نمازی بن جاؤ نماز نال پیار کرو نماز نال محبت کرو اللہ جاندہ ہے آج بڑے تے چھوٹے تے چھوٹے رہ گئے آج بڑے بے نماز ہو گئے اساں سمجھے اس رمضان اندر ہی نماز پڑھ دے اور چاہیدہ تے وے آپ ہی نمازی بن اپنے بچیانوں نمازی بنا جے تو مسجد والائیں گا تیرے بچے چل کے آؤنگے آمینہ دلال فرمانے بچہ جدو 7 سال دا ہو جائے انہوں نماز دا حکم دو تے جدو 10 سال دا حکم ہو جائے انہوں نماز پڑھاؤ پاویں ڈانٹ نہ پوے ڈانٹو مار نہ پوے مارو اللہ جاندہ میں ویکھے آج کل دیاں مامام اپنے بچے نو سکول واسطے دے اٹھان گیا اگر سکول واسطے تنگ کرے نہ جائے مارن گیا بھی ڈانٹن گیا بھی اور تینوں سکول زیادہ اہم میں دنیا دیاں ڈگریاں زیادہ اہم نے نماز اہم کیوں نہیں نماز واسطے کیوں نہیں اٹھان دی میری بہنا قرآن پڑھن واسطے کیوں نہیں اٹھان دی اپنے پتر نو یاد رکھ سکول دیاں ڈگریاں کے کام نہیں ہونیاں انہوں نمازی بنا انہوں نماز پابند بنا اللہ انہوں تیرا تابعدار بنائے گا اور ویر جی اپنی اولادانوں نمازی بنا جاؤ کلوں نماز پڑھن گے تُسی ٹر بھی گے دنیا تو اڈے واسطے دعاواں ہر نماز چون گیا اے ماں پڑھ دے رہن گے ربنا غفر لی والی والی دھیا اللہ منوں بھی بخش دے تے میرے امی ابونوں بھی بخش دے ویر جی جے چاہنے انہا دن اندر تیرے واسطے 5 وار دعاواں کرن اپنے بچیانوں نمازی بنا انہوں مسجد اندر نہ لے کے آیا کر آوی 5 ٹائم آیا کر پر افسوسی گل ہے تو آپ ہی نہیں آؤں تو بچیانوں کے میں لے کے آوے ہائی اللہ میری توبہ مجمل اوسط اندر ایک روایت میں نو یاد آئیں روم دی جنگ لگی ہوئی ہے تے جرے رومی فوجیاں نے شب خون مارے آئے تے ایک باپ ہے تے ایک بیٹا ہے تے جرا بیٹا ہے او جناب قیدی بن گیا قید چلا گیا
انہوں جناب انہاں قید کر لیا روم والیاں نے ادھوں جڑا باپ ہے اے نبی علیہ السلام دا صحابی ہے ہن جڑا بڑا پریشان رہندا ہے روندا رہندا ہے اللہ نہ کرے کسے دا پتر قید ہووے کسے دا کوئی جناب وی کسے دا کوئی پیارا قید وچ ہووے دعا کرو اللہ شاہ والے ربا جڑے نہ جیلاں اندر مظلوم قید نے اللہ جڑے بے گناہ قید نے اللہ انہاں واسطے رہائی دے ثواب پیدا فرما او یارا جیل تے جیل ہی ہویا کر دیئے اللہ جاندا ہے کہیں بے گناہ بھی سڑدے رہندے نے کہیں بے گناہ بھی مردے رہندے نے لیکن یارا میں پیغام جڑی گل میں دسنی چاہنا وا اگر کسی دا پیارا جیلے ٹر جائے سانو فکر ہوندی ہے پتہ نہیں اوتھے کیویں زندگی گزاریا ہوئے گا روٹی بھی صحیح لب دیئے کہ نہیں جناب اوتھے اوہی سیدہ کی بنے گا اور جناب اوتھے گرمی لگ دی ہوئے گی اوتھے اے معاملات ہونگے تے صحابہ بیان کر دینے حضرت امام حیثمی رحمت اللہ علیہ اس روایت نقل فرمایا کہن دینے کہ جدوں بھی اذان ہونی اے دے باپ نے اچھی اچھی رون لگ پینا ہے اے دے باپ نے اچھی اچھی رونا شروع کر دینا صحابہ بیان کر دینے اسی او دے باپ نے پوچھنا او یار کی گلے کیوں رونا ہے کہندہ میں اس واسطے رونا وہاں اثر دی اذان ہو گئی ہے میرے پتر نو پتہ نہیں اذان دی واد بھی ہوتے جیل اندر پہنچی ہوئے گی کہ نہیں میرے پتر دیاں نمازاں دا کی بنے گا میرے پتر اوتھے جناب انہاں کافران دی جیل قید کوٹ رہی ہے او کافران دا ملک ہے کیویں پتہ لگے گا کیڑی نماز دا ٹائم ہے کیڑی اذان ہو رہی ہے نہ انہاں وضو کرنے واسطے پانی دینا ہے میرے پتر دیاں نمازاں دا کی بنے گا انہاں فکر ہے انہاں توجہ ہے ویر جی آج تیرے میرا تیان کدھر ہے پتر شام نو آوے ساڑھا پہلا سوال ہوندہ ہے پترہ دس کی کما کے آیا ہے کنا لے کے آیا ہے کیویں کر کے آیا ہے کتھوں کمایا ہی کدھی یہ بھی پوچھے آئی پتر اج دن اندر کنیاں نمازاں پڑھ کے آیا ہے پتر کاروبار جاندے جائے کاروبار پاوے نہ ہوئے پر نماز نہیں چھڑنی نماز پہلا ہے نماز اول کم ہے باقی سارے کم بعد اندر نے اللہ عزوجلال دی قسم ہے ساڑھے دل اندر نماز دیو محبت نہیں رہی ساڑھے دل اندر نماز دیو قدر نہیں رہی ساڑھے دل اندر نماز دی اہمیت نہیں رہی اساں سمجھے ہیں آپ جدو بڑھے ہوانگے پڑھ لوانگے او نوجوانہ نائیں جا کے اگر رب نے زندگی دیتی رب نے جوانی دیتی آنا جوانی اینا چوکا چرستی اندر کھلو کے نہ گزار بلکہ مسلح تے کھلو کے گزار اے جوانی رات نوٹ کے تحجد بڑھیا کر وہ ساری رات ہی موبیل چلان دیا گزار دینا ہے ساری رات ہی اے فیس بک واٹس اپ تے گزار دینا ہے کدھی ادھا گھنٹہ کر کے 10 منٹ کر کے کدھی مسلح تے آ جایا کر اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وہاں ساری رات نو موبائل چلان دیا بھی مزہ نہیں آئے گا جیرا 10 منٹ مسلح تے کھلو کے آئے گا ویر جی اسا نماز وچو لذت نہیں لیں سانو نماز دی جد تک لذت ہی نہیں ملی سانو نماز وچو سکون ہی نہیں ملیا میں دعا کرنا اللہ اے سارے نو نماز دی لذت نصیب کر دے اللہ نماز دی مٹھاس نصیب کر دے اللہ نماز وچو سکون نصیب کر دے گل دور نہ نکل جائے ایتھے جناب ہو جڑا بابا پریشان ہو جاندہ ہے دا باپ کہ میرے پتر دیا نماز آندہ کی بنے گا میرے پتر نے نماز بھی پڑھی ہوئے گی کہ نہیں صحابہ کرام بیان کر دینے کدینے جڑا ہے ایدہ صبر جواب دے گیا تے اس طرح اچھی پہاڑی تے چڑھ گیا تے پہاڑی تے چڑھ کے انج روم والمو کر کے پتہ کی آندہ ہے اے میرے بیٹے ظہر دی نماز دا ٹائم ہو گیا بیٹا نماز پڑھ لے کتھے روم تے کتھے مدینہ پہاڑی دے چڑھ کے آواز دے رہے ہیں فکر ہے توجہ ہے اے نہیں سوچیا اوتھے جیل اندر کافران دی جیل ہے جو روٹی بھی ملے گی کہ نہیں پانی بھی دین گے کہ نہیں فکر ہے وہ نماز دا کی بڑھے گا آئے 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 نماز کی میں پڑھے گا میرا پتر سانو بھی کدی فکر ہے اے میں ویکھے بڑے بڑے نمازی بھی
جدوں کوئی انج دا موقع ہوندا ہے، کوئی خوشی دا، کوئی غمی دا بھی نمازاں بھول جاندا ہے، کوئی یاد نہیں رہندی نماز۔ بھائی جان انہیں چوٹی دے چڑھ کے وعدہ دینیاں، صحابہ اکرام بیان کرتے رہے، ہر نماز ٹائم چلا جاندہ، میرا بیٹا فجر دی نماز دا ٹائم ہو گیا، نماز پڑھ لے، پانی کو نہیں ہونا، مٹی دے نال تیمم کر لے، بیٹا زہر دا ٹائم ہو گیا، عصر دا ٹائم ہو گیا ہے، مغرب دا ٹائم ہو گیا، عشاء دا ٹائم ہو گیا ہے۔ پھر وقت آیا، اے روم اللہ نے فتح کر دیتا، تے جڑے قیدی سارے رہا ہو گئے۔ صحابہ کرام بیان کر دینے، اسی ویکھیا ایدہ بیٹا آیا، اے بیٹا باپ بڑی دیر بعد ملے نے، تے جناب سینے لگ کے نال روئی جاندے نے، تے جناب باپ نے سب نالوں پہلا سوال کیتا، اے میرے بیٹے داستے سہی تیریاں نمازاں دا کی بنے آئے؟ بیٹا جیل اندر نمازاں بھی پڑھ دا رہے ہیں کہ کوئی نہیں، بیٹا کہتے تیریاں نمازاں سایاں تیری ہو گیاں۔ تے اے جرا بیٹا کہنے لگا، اے میرے پیارے ابا جان، تسی آوازاں مدینے اندر تیرے سو پاویں تے اذان دی آواز نہیں سی ہوندی، مینوں میرا رب جیڑا ہے تواڈی آواز جیل دی بند کوٹری اندر بھی پہنچا دیندا سی۔